جدوں انہاں دی ایک بچی سی ایک صاحبزادی وہ بچی جدوں دی بالغ ہوئی اس بزرگ نے اپنی بچی دے چہرے وال نہیں دیکھا کبھی. وہ فرماندے سن اگر عورتوں میری بچی کھلوتی ہوئے نا تو میں پچھان نہیں سکنا میری بچی کہ بل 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 کمال ہے بھائی اس بزرگ دی شرم و حیا تو یہ ٹی وی تو بغیر بھی نہیں لینی تو پھر ٹی وی نال بیاہ چا کرو. پیسہ بھی برباد ہویا جان بھی برباد ہوئی صحت تباہ ہوئی. یہ دنیاوی نقصان ہے. کیڑا نقصان ہے؟ یہ انہاں واسطے بیان کیتا ہے جڑے ایمان نہیں رکھتے. ایمان نہیں رکھتے نبی سرکار دے دین نو نہیں منتے تے سائنس نو منتے نے. میں سائنسی حوالے نال انہاں دا رگڑا پٹ دیتا ہے. انہاں نو انا مرادو مت وجی جے بئی مانو اگر تہاڈے وچ ماسا ذہن ہے تجرباتی عقل جے رکھ دے جے تے تجربے نال حالے تک بھی تانوں ثابت ہویا. لاہور دا بڑا بڑا مدرسہ ہے اون دا مفتی میں پچھو بچھائی بیٹھا ایتھے تو پٹا آیا پیا وہ کدھر چلے کڈن چلے کی کرن چلے بکری دے گل وچ رسا پائی کھڑا ہونا اینو چھڈن چلے توجہ نہیں ہوگی تھی مرے بکری دے گل وچ رسا گھٹی کھڑا اینو چھڈن والی شے پدھی چھڈن والی تے چھڈن چلے کیوں پیا جاندا محض اس واسطے لانسی ماحول تعلیم نے جو بنایا ہے